رب العالمین نے مالک کائنات خالق کائنات نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ رب العالمین مالک کائنات خالق کائنات نے اپنی نارائب شریف کتاب پاک کے اندر فرمایا اگر تسی میرے نال میری اگر محبت نو سچی ثابت کرنا چاہتے ہو مینو اپنے دلوں کے اندر بساؤنا چاہتے ہو تو پھر کی کرو میرے لجپال نبی کریم علیہ السلام میرے یار دی اتباع کرنی پے گی میرے یار دی فرما برداری کرنی پے گی میرے دوستوں اور بزرگوں توجہ میرے بل اللہ نے فرمایا میرے یار دی اتباع کرنی پے گی میرے یار دی فرما برداری کرنی پے گی میرے دوستوں اور بزرگوں فرما برداری دے اندر کی آندا ہے کہ جدو لجپال نبی کریم علیہ السلام دی بندے نے فرما برداری کی تھی بندے نو جھوٹ چھڑنا پوے گا دو نمبری چھڑنی پوے گی جناب محترم رشتہ داراں دے اندر جڑیاں جناب محترم دوگلیاں پولیسیاں یاراں بیلیاں دے اندر آوندیاں نے اے بھی چھڑنیاں پین گیاں پھر کی کرنا پوے گا اگر گاڑی دے اوتے اس طرح لوندا ہے تے اے بھی چھڑنا پوے گا لجپال نبی کریم علیہ السلام دی پاک سنت دے مطابق اس بندے نو داڑھی رکھنی پوے گی اگر اتباع مصطفیٰ دے اندر آوے گا اللہ رب العالمین نو اگر حاصل کرنا چاہتا ہوئے گا اگر اپنے دل دے اندر رب نو وسونا چاہتا ہوئے گا تے پھر جناب محترم دنیا داری دے وچ دو نمبری دے جڑے دندے نے اے بھی ختم کرنے پین گے دو نمبر دے سارے کام ختم کرنے پین گے جدو بندہ دو نمبری دے کام ختم کر دے گا دوستو میرے وال توجہ فرماؤ جدو بندہ دو نمبری دے دندے ختم کر دے گا بندہ جھوٹ تو بھی پرہیزگار بن گیا دو نمبری تو بھی پیچھے ہٹ گیا پھر بندہ کی بنے گا کدی جناب محترم بندہ مہر علی بن جائے گا کدی دادا علی حجویری بن جائے گا جدو اتباع مصطفیٰ دے اندر آیا جناب محترم کدی غازی علم الدین شہید بن گیا کدی جناب محترم غازی عامر شہید بن گیا غازی عامر چیمہ شہید بن گیا جدو اتباع مصطفیٰ دے اندر آیا کدی بابا خادم حسین رضوی بن جائے گا اتباع مصطفیٰ دے اندر آگے محبت